بلکہ مستدرک للحاکم دی حدیث پاک میرے کول گھر دے اندر موجود ہے کتاب، اگر کسی کو کوئی شک ہوئے بھی الحمدللہ کتاب موجود ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک بندہ عجم دے اندر نہیں عرب دے اندر ہوئے، عجم سمجھتے جے نا، یعنی عرب دے اندر نہ ہوئے، مکے دے اندر نہ ہوئے، کسی اور ملک